دوجے نبی تے رسول موجزے لے کے آئے قدمہ پاکاں دیا ناخنا مبارکاں تو لکے واللیل ظلف دی چوٹی تک حضور تے سراپئی موجزہ میں جدہ ایک موجزہ بھی تو جان سکدا وہ دی ذات رو کی سمجھے گا قال الذي عنده علم من الكتاب انا ياتيك به قبل ان يرتد اليك طرفك ایک نبی دا امتی مولانا بن برقیہ رضی اللہ تعالیٰ نے اللہ دا ولی سی عالم دین سی کتاب دا علم رکھدا سی آندہ سونیا میں لے انہا کنی دیچ سونیا دیر کا دی میرے اللہ دا کرم ہی بڑا ہے میرے میں دیر کی کرنی ہے آنا یاتی کا بئی قبلہ این یردد الیک طرفک سونیا میں لے انہا اکھ چمکڑ تو پہلا پوچھیا بھی نہیں غیب بھی نہیں ہویا تو مینو پوچھنا نبی معراج تک کی میں گیا ہے وہ کیڑی کلی نہیں سی ہزاراں لکھاں کیڑیاں ایک کیڑی بولے نبی جا کے پوچھدا نہیں کیڑی بولی ہے اسے کیڑی نو پھڑ کے تلی تے رکھ دائے جیڑی بولی ہے نبی سندہ بھی ہے پہچاندہ بھی ہے بزرگ فرماندے نے لکھاں کیڑیاں چوں ایک کیڑی بولے نبی سندہ بھی ہے جاندہ بھی ہے پہچاندہ بھی ہے پوری دنیا چوں ایک امتی درود پڑے مدینے والا سندہ بھی ہے جاندہ بھی ہے پہچاندہ توجہ ایک ذرے تلک عرشی آدم تک ایک ذرے تلک عرشی آدم تک تحت سرا تلک لامقامی بلندیاں تک قطب جنوبی تلک قطب شمالی تک خدا دی خدائی اندر ایک ذرہ بھی ایسا نہیں جڑا خدائی تو باہر ہوئے جڑا خدائی تو باہر ہوئے کیونکہ رب العالمین اے محبوب نو شان دیتی رحمت للعالمین او بھی عالمین اے بھی عالمین او بھی قرآن دی ایت اے بھی قرآن دی ایت او بھی رب دا فرمان اے بھی رب دا فرمان اوے من لے چلیا نازدیاں کر کر جتھوں تک خدائی ہے اتھوں تک مصطفیٰ ہے جتھے جتھے رب ہے اتھے اتھے رحمت ہے اوے مسلمانوں اے میرے محبوب دی مرضی ہے پاویں سدرہ تو اگے جائے پاویں آسمانہ تے جائے پاویں عرش تے جائے اے میں مثال دیتی ہے ویزے دی اے دی لوڑ کوئی نہیں اے جے براق تے فرشتے تے پروٹوکول نے او عالمین واسطے دے پہلے آسمان تے جائے تجھے چوتھے پنجویں چھویں تے جائے عرش تے جائے اگے جائے جبریل دے محتاج نہیں کہے دے محتاج نہیں کہ پاویں عالم دنیا چاہے پاویں علم دین تے کرم فرما دے پاویں جا کے کوئی میاں امام شرف الدین بصیری تے کرم ہو جائے کدی ممتاز قادری تے کرم ہو جائے 72 مرتبہ 75 مرتبہ سیوطی تے کرم ہو جائے پاویں ایتھے عالم دنیا تے رہے تے کرم فرمائے تے عالم برزخ غلاماں دیاں قبراں چ وی آ جاوے شاہد اللہ دا ولی نہیں ہندہ بے علماں جو کرے فقیری کافر مرے دیوانہ ہون دے پیو مرے تے پتر بہ جائے پتر مرے تے پوترہ بہ جائے پوترہ بڑے تے پوترہ بہ جائے ولایت وراثت نہیں مل دی ولایت وراثت نہیں مل دی یہ دکانہ تے مارکیٹاں تے پلازے تے ملہ تے زمینہ تے پیسہ نہیں جیڑا پیو مرن تو بعد ونڈ لینا ہے نہیں اللہ دا ولی او دو بڑھندا ہے فتبعونی جدو دے یار دی تباہ کردا او دے صدقے رب انہوں بھی پیار کرنا پیندا ہے الحمدللہ الحمدللہ
واللہ کی باتوں للمتقین والصلاة والسلام على رسول الكريم وعلى آلہ وأصحابہ وأہل بیتہ وأولیاء امتہ وعلماء ملتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم صدق اللہ مولانا العظیم اللہ پاک نے کرم فرمایا اللہ پاک نے مہربانی فرمائی اپنی رحیمی تے کریمی دا صدقہ اپنے پیارے محبوب امام الانبیاء سید الانبیاء شب اسرا دی دولا تاجدار ختم نبوت نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اسی مسجد بھی حاضری دا شرف حاصل کر رہے ہیں مسجد وہ جگہ ہے جتھے بعد اب طریقے نال بیٹھے بھی رہیے کہ اللہ دیاں رحمتاں دا حصہ ملدا رہندا پھر محفل پاک دا تعلق نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک نالے بزم والیانو اللہ پاک نے سعادت نصیب فرمائی کہ انہاں محفل پاک دا اہتمام کیتا محمد اویس اور انہاں ساتھیاں میں تے تسی بھی خوش نصیب ہاں کہ مسجد بیٹھے ہیں اور ذکر سن بھی رہے ہیں کر بھی رہے ہیں اللہ پاک صدقہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا تہاڈا بیٹھنا سننا بیان کرنے والے سننے والے جڑے حاضری لگوا چکے نے سب واسطے دعائے تسی میرے واسطے دعا فرما دیو اللہ پاک قبول فرما کے ذریعہ نجات بنائے میں وزیر آباد حاضر ہویا عزیزم نو محمد اویس نو پوچھدا سا پیا کہ تواڈے جلسے دا موضوع کی تو یہ دس رہے سن تسی معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے متعلق کچھ بیان کرنا ہے
میرے محترم بزرگوں عزیزوں، معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جلسے چیاں چند دنوں چ بیان ہونے والا موضوع نہیں، لفظ معراج بھی ایک موضوع ہے۔ لفظ معراج اور ایسا موضوع ہے کہ کچھ باتوں نے جڑیاں پبلک بیان اسی نہیں کر سکتے، معنی دے لحاظ نال بیان کیتا جاندہ ہے کہ معراج دا معنی عروج، بلندی، کہ اللہ پاک نے تیرے تے میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اتنا بلند کیتا، معنی دے لحاظ نال اتنا بلند کیتا کہ خدا دی خدائی تھلے سی، سرکار دے قدم اچھے سن، کہ کنے کو بلند ہوئے اے اللہ تعالیٰ جل جلالہ دی ذات جان دیئے یا سرکار خود جان دے نے، حداں دیاں سدرہ والے نو نہیں پتا کہ اساں حجرے چ رہن والے ہیں کی معراج بیان کرنا ہے۔ ختم ہوتی ہیں جہاں منزلیں جبریل امین۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شامد رضا بریلوی رحمت اللہ علیہ بھی پرواز کی تھی تخیل تے تصور چ، حالانکہ یہ مقام پوری دنیا دے تخیل تصور تو باہر ہے۔ آپ اس تک پہنچے کہ وہی لا مکان کے مکین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، یہ نبی ہے جن کے ہے یہ مقام، وہ خدا ہے جس کا مکان ہے۔ تے وضاحت نہیں میں کرنی، اگر حقیقت معراج وال غور کرو ایک حدیث پڑھ دینا عام ہر بندے نو آندی ہے، الصلاۃ معراج المومنین، نماز مومن دی، یہ دا معنی ان بلندی نہیں تسی کر سکتے، عروج نہیں کر سکتے۔ کی معنی پھر معراج دا؟ معراج پھر کنوں کہندے ہیں؟ وضاحت نہیں کرنی، میں بزرگ فرماندے نے خاصاں دی گل اما اگے نہیں مناسب کرنی، بس اینا کہہ دینا اے جڑا گھروں ٹرنا تے جانا ہے واقعہ معراج ہے۔ یہ محبت والے لوگ انج کہندے نے کہ سرکار جتوں دی لنگ دے گئے، جننے جننے زیارت کیتی او دا معراج ہوندا گیا۔ معراج اس وقت کو کہتے ہیں، معراج اس گھڑی کو کہتے ہیں، معراج اس لمحے کو کہتے ہیں جب اور کچھ نہ ہو، صرف سامنے جلوہ خدا۔ انا میرا تو جمال الحق، انا میرا تو ایمان۔ اس وقت فرمایا رأیت ربی فی احسن صورت۔ ایدی وضاحت کرنی، تسی تے بڑے سمجھدار لوگوں، میری اوقات کوئی نہیں، میں اپنی گل کر لینا، بس شانہ دین والا جانے یا شانہ لین والا جانے۔ جی یہ وجہ یہ ہے کہ پوری ملت اسلامیہ دا عقیدہ یہ ہے کہ معراج حضور دا معجزہ ہے۔ اہل سنت و جماعت کو علاوہ جن بھی گروہ تفریق ہیں سب دا عقیدہ ہے، پوری ملت اسلامیہ دا عقیدہ ہے
میں گا بات کیوں کیتی ہے وہ دی دلیل دے رہا معراج دے حوالے نال وہ کہندے نے معراج ایک معجزہ میرا بھی عقیدہ یہی ہے کہ معراج سرکار دا ایک معجزہ ہے بس ایک معجزہ ہے صرف ایک معجزہ ہے صرف ایک تے جیدہ ایک معجزہ معراج ہے وہ ذاتہ کی مقام ہوئے گا جیدہ ایک معجزہ معراج ہے حد سدرہ والا بھی نہیں جاندا حجرے والے کی بیان کرنا ہے بھئی انہوں بھی سید الملائکہ حضرت جبریل علیہ السلام نے بھی سدرہ تک دا پتا ہے نا یہ دوانگا دا دلیل پتا یہ ایک معجزہ ہے صرف ایک تے جدہ ایک معجزہ معراج برہان من ربکم حضور دیتے ذات ہی معجزہ ہے حضور دی ذات معجزہ ہے توجہ کرنا کیا حضور دی ذات معجزہ نہیں کسے مسلمان اختلاف ہے کنے بیوقوف نے جڑے حضور دی ذات تے مناظرے کر دیں حضور دی ذات تے بحث کر دیں چند کتاباں پڑھ کے حضور دی عزت عظمت شان تے مقام تے رفعت درجات تے کمالات تے بحثاں ہو رہی نے مناظرے ہو رہے نے گروپ بنے نے پنڈو پنڈ لڑائی تے نفرت شروع ہے بیوقوفی دی انتہا ہے تینوں تے ایک معجزے دا نہیں پتا دوجے نبی تے رسول معجزے لے کے آئے قدمہ پاکان دیا ناخنا مبارکان تو لگ کے واللیل ظلف دی چوٹی تک حضور تے سراپئی معجزہ نے جدہ ایک معجزہ بھی تو جان سکدا وہ دی ذات رو کی سمجھے گا سارے بولو حضرات بات ہی سمجھ آ رہی ہے نا دیکھو سائنس نے بڑی ترقی کی تھی یہ کوئی شک نہیں کسے مشین نال ویکھ لو اس موبائل فون نال ہی ویکھ لو میں تے چلان دا نہیں پتا میں کو تے ہے فون کر لینا تو سن لینا جنہاں نوں یہ چلاؤن دا پتہ ہے انہاں بٹناں دا پتہ ہے وہ کہندے نے شاہ جی یہ ساری دنیا جی مگر یاد رکھے جائے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک کوئی گورا کالا عربی عجمی سائنسدان قیامت تک پاگل ہو جائیں گے اے سمجھ نہیں ہونی درخت ٹر کے کیویں آیا سی اچھا بولو پاگل ہو جائیں گے میانے تے سائنسدان پاگل ہو جائیں گے اے سمجھ نہیں ہونی پتھر کیویں بولے انگلاں چوں پانی کیویں نکلیا ہے ایک پیالہ دودھ 70 رجایا مکہ موڑ نہیں دو بندے دا کھانا کئی کھا گئے نے سینکڑے کٹیا مڑ کوئی نہیں کھجوراں سرکار نے 21 دتیاں نے کئی مان کڈ کے ویچیاں نے کئی تحفے دتے نے کئی مان کھادیاں نے لدیاں نے تے موڑ 21 نے بول بھی پورا ہے قرضہ بھی لے گیا ہے دنیا پاگل ہو سکتی ہے یہی کہو گے نا معجزہ ہے جدہ ایک معجزہ تیری سمجھ نہیں آ سکتا وہ ذات تے نہ بحث کریا کرو نہ سنیا کرو
اچھا بولو. توجہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. وہ میرے جا مولوی دی، مولوی مفتی ملا مفکر محدث خطیب ادیب سکالر دانشور منطقی فلسفی شیخ القرآن شیخ الحدیث بہت بڑا، وہ تیری حیثیت کی ہے، کیوں لوگوں لڑاندے ہو؟ کیوں حضور دی ذات کے بحث کر دے ہو؟ وہ قاعت چرو شکر کرو مسلے تے بیٹھے ہو ممبر تے بیندے ہو لوگ پڑھا احترام کر دینے پہ ویلے کھاندے ہو پہ بین الاقوامی مانگ تو تنو تے چاہی دے جدو دنیا ستی ہوئے اٹھ کے کم سے کم تجد نفل ضرور پڑھ کے تے مدینی آل منہ کر لیا کر. آج لوگ اندر مگائی ہے کھانوں نہیں لبدا مزدوری نہیں ملدی ریڑیاں لا کے کھلوتے نے کوئی گوتے چڑھیا کوئی بجری ٹونڈا پیا کوئی فضلت کام کردہ پیا. ساڑھے لوگ ہاتھ چمن اچھا خوانو دین عزت وقار استقبال مت سمجھی کوئی تیرا کمال ہے تو بڑی شان والا ہے. سب مدینے والے دا صدقہ ہی. فدا حسین کی یہ کمی ہے حضور دا. تینوں پتہ لگے تو تے کنوان دی ریڑی لائی ہوئے سارا دن مکھیاں چلے دھوڑ پائیں تے رات نوں تیرے کنوں بھی ادھے رہ جانے تینوں ادھوں پتہ لگے گا حضور دے نا دیاں کنیاں کو برکتاں نے اس مسلے دیاں کنیاں کو برکتاں نے. نیمک حراموں لوکاں لڑاؤ نا اللہ دے فرائض پورے کرو دروشی پڑھیا کرو ذکر مصطفیٰ کریا کرو سنیا کرو. اے نہ کیا یہ حق ادا کر چھڑے ہے نہیں جنہ کسے نو پتہ ہے انہاں بیان کر چھڑے ہے. یہ تیو مقام ہے. سنو میں کی کہنے لگا ولی غوث کتب افضال کتب مدار کتب الاقطار کتب ارشاد جنے تے صوفی نہیں. خدا دی قسم یار غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ پروانہ شمع رسالت افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق خلیفۃ بلا فضل سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ فرمایا صدیق میری حقیقت نو تو بھی نہیں جاندا. کوئی نبی تے رسول نہیں جاندا میں نا سید الملائکہ نو اس طرح تک دا پتا ہے. یہ تے ایک معجزہ ہے تے جیدی ذات معجزہ ہے حضور دی تے ذات معجزہ ہے. کئی لوگوں نے علم دی بدہضمی ہو گئی ہے علم پڑھ پڑھی بیڑا خرق کر لیا نے. عام بندہ پڑھ جانا جڑی ادھی انگلش بول دے تے ادھی اردو بول دے نے گلاں ہوندے نے سی مولویاں نوں کی پتہ اسی ڈبل ٹربل ایم اے کیتے نے میں فلاں ملک کی پڑھ کے آیا وہ سارے ملک نوں نہیں پتا معجزہ کی ہوندا ہے. خدا دی عزت دی قسم اسی تے نہیں سمجھ سکتے ایک ولی دی کرامت نوں. ایک ولی دی کرامت نوں نہیں سمجھ سکتے نہ سائنسدان نہ مولوی نہ عام دنیا نہ مولوی. سنو قرآن دی آیت قال الذی عنده علم من الکتاب انا یاتیک بہ قبل ان یرتد الیک طرفک. اللہ دے نبی نے شام اندر ملکہ دا تخت یمن اندر ہزارہ میلہ دا فاصلہ ہے
40 گز چوڑا 80 گز لمبا، کئی مختلف روایتاں نے۔ ایک نبی دا امتی قال الذی عنده علم من الکتاب، جس کو کتاب دا تھوڑا جا علم سی، حضرت مولانا آصف بن برقیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سیپی مولانا نہیں آندے، سیپی مولوی مولانا نہیں آندے، وہ آندے نے اللہ دا ولی اٹھیا۔ تو میں کدوں آنو اللہ دا ولی نہیں سی، نالے بھی منو نا جاہل اللہ دا ولی نہیں ہوندا، جاہل اللہ دا ولی نہیں ہوندا، بے علماں جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو، غیر مسلم اللہ دا ولی نہیں ہوندا، جاہل اللہ دا ولی نہیں ہوندا، بد عقیدہ اللہ دا ولی نہیں ہوندا، بے عمل اللہ دا ولی نہیں ہوندا۔ فرائض تو علاوہ والذین یبیتون لربہم سجدا و قیاما، نفل و نوافل پڑھدا ہوئے، بعمل ہوئے، جس کی ہر ادا سنت مصطفیٰ فاتبعونی پہ عمل کرے، اس تو بعد وجہ بھی کام مکہ نہیں، جو بھی عمل کرے وکھاڑے واسطے نہ کرے، اللہ دی رضا واسطے کرے، اخلاص نل کرے، اجے بھی کام نہیں مکہ۔ اس تو کرن تو بعد بھی سینے چ خوف خدا ہوئے، کھورے منو چج بھی آیا کہ نہیں آیا۔ ہن تے پیو مرے تے پتر بہ جائے، پتر مرے تے پوترا بہ جائے، پوترا بڑے تے پوترا بہ جائے۔ ولایت وراثت نہیں ملدی، ولایت وراثت نہیں ملدی۔ یہ دکاناں تے مارکیٹاں تے پلازے تے ملاں تے زمیناں تے پیسہ نہیں جڑا پیو مرن تو بعد ونڈ لینا ہے، نہیں۔ اللہ دا ولی ادو بندا ہے فتبعونی، جدوں دے یار دی تباہ کردا ہے، اودے صدقے رب اونوں بھی پیار کرنا پیندا ہے۔ سیپی مولوی آندے نے علم دا نام نہیں لیندے، اس وقت سواڈے معاشرے اندر لوگ پیر خواندے خوش ہو کے، مولانا نہیں خواندے۔ حالانکہ پیر ہونا کوئی ایڈی عزت والی گل ہی کوئی نہیں، پیر دا معنی بڈھا، بزرگ بڈھا۔ تو قرآن کی آندے انت مولانا، کدی پیر محمد رسول اللہ بھی پڑھیا جائے، سیدنا و مولانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مسجد نبی چاپ جماعت کراندے سن، مسجد نبی دے آپ جمعہ پڑھاندے سن، خطبہ دیندے سن، صبح تے تشریف فرما ہو کے دین پڑھاندے بھی سن۔ ایسے تبلیغ باتیں ہو جی میں کرنا کہ دی ذات واسطے نہیں کردا، اللہ رسول واسطے کرنا پیا۔ مطلب آکھو کسے دی ذات واسطے، کسے دی ذات واسطے نہیں کردا ہوندا۔ میں علی دا پتر ہاں، وہ دا پتر ہاں جتے تھکیا گیا تے چھڑ دیتا، اجی جدو لڑدا ہے تے ماردا ہے، اللہ دی محبت چ لڑدا ہے، وہ حضور دی محبت چ لڑدا ہے، ذات واسطے نہیں تینوں مارنا۔ منو نہ منو گل سچی ہے وے، میں ایسے تبلیغ بات کرنا، کسی نے ہٹ نہیں کری میں کیتی، نہ میں کدی گالاں کڈیاں، نہ میں کدی کافر مشرک آکھیا۔ مسئلہ بیان کرنا ہے تے صحیح کرنا ہے انشاءاللہ۔ میں رب دی بارگاہ دعا کرنا، نہ ہن بھی پڑھدا سا پیا، یا اللہ تقریرہ ہونا چر کراں جنہ چر منہ سچی گل نکلے، تے لا علمی چ کراں تے میرے اللہ مینوں معاف کر چھڈی۔ وہ مینوں پتہ نہیں جیڑی میں گل کیتی ہے، پتہ ہوندے نہیں میں کراں گا۔ وہی وجہ ایک مسئلہ بیان کرا غلط، تانوں ایک بندہ عمل کر لے، وہ جواب تے میں دینا ہے، یہ کوئی تقریرہ نہیں۔ میں تیرے جگہ کہہ رہا ہوں کہ اتنے نعرے مروالا، اتنے استقبال کروالا، اتنے ہاتھ چمالا، قبر چلتر کھاواں، تقریر ہوندی ہے ایک نویں سمجھ آ جائے۔ میں تے اللہ دی قسم عقیدہ یہ رکھیا، فدا حسین کرے دے صدقے تم ہی بخشیا جائے، غلط سچی کر چھڑ۔
قال الذي عنده علم من الكتاب انا ياتيك به قبل ان يرتد اليك طرفك. ایک نبی دا امتی مولانا بن برقیہ رضی اللہ تعالیٰ جڑا اللہ دا ولی سی، عالم دین سی، کتاب دا علم رکھدا سی، آندہ سونیا میں لے اوناوا کنی دیچ سونیا دیر کا دی، میرے اللہ دا کرم ہی بڑا ہے، میرے میں دیر کی کرنی ہے. آنا یاتی کا بہی قبلہ این یرتد الیک طرفک. سونیا میں لے اوناوا اکھ چمکن تو پہلا. اچھی بولو، اکھ چمکن تو، اکھ چمکن تو. یہ قرآن ہے، یہ روایت نہیں جنہوں ضعیف کہہ دیو گے. قرآن دے ایک لفظ دا انکار کیتا تیلا نہیں رہنا. توجہ ہے میرے عالم؟ اے حاجی صاحب بیٹھے اے تو اپنے کسے بیٹے نو کہندے نے حاجی محمد آصف صاحب اور پتر جگ پھڑ کے لیا، جگ پھڑ کے لیا. جنہوں نہیں پتا وہ پوچھے گا نا جناب وہ جگ کتھے وے تے کی ہو جائے، پھر ہی جائے گا نا. تے جیڑا ٹر پیا انہوں پتا ہے نا کتھے وے. اللہ دی قسم آصف بن برقیہ نے پوچھے آتے نہیں اللہ دے نبیوں تخت کتھے وے تے کی ہو جائے. پھر میں ساولا کے دسنا کنی دیر چ لیونا پوچھیا بھی نہیں، غیب بھی نہیں ہویا. تو میں نو پوچھنا نبی معراج تے کیویں گیا ہے؟ ہائے وہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اے ایک نبی دے امتی دا مقام ہے. توجہ، اے ایک نبی دے امتی دا مقام ہے کہ میں تے سارے نبیاں دے نبی دی گل پیا کرنا ہوں. کوئی نبی کسے نبی واسطے نبی بن کے نہیں آیا، کوئی رسول کسے رسول واسطے رسول بن کے نہیں آیا. وہ کیوں نہ کدی جشن میلاد منانے ہاں، کدی جشن معراج منانے ہاں. اس واسطے اسی او سونے دے امتیاں رب نے فضل کیتا جڑا نبیاں رسولاں دا بھی نبی تے رسول بن کے آیا. دس تخت کیویں آیا ہے؟ کھوپڑیاں چھڑیاں چھوٹیاں چھوٹیاں نے، انہوں تکلیف نہ دیا کرو، انہیں جوگیاں نہیں. یہ تے سائنس والے دی مشین ویکھ کے پریشان ہوئی ہوئے دیکھو یہ کی بنیا، کتھے تار آنی تے ادھے پنڈ رولیاں ٹور پینا، کوئی تار آ گئی تار آ گئی، یہ پتہ ہی نہ کرنا کی ہو آ گیا. اگوں پاوے کو مبارک مل جائے. ساڈا بچپن تے انج دا سی. کیوں بابا جی ایویں ہی ہے؟ نکر کھادی پاٹ چھڑنی سکولے جی کر ہائے ہائے ری نکر پاٹی والا کھاتا آ گیا، بھی رو پینا پڑھانا ہی نہ. پھر ٹیلی فون کرنا دے دو گھنٹے بیٹھا رہنا، کال بوکر آئی ہے. ادو پریشان ہوتے سو تھا کوئی اتنا کچھ مشین ہے باہر گل کر لیندی ہے. ہن تے ایڈی کو ڈبی چ پاویں دنیا دے کسے کونے نال ویکھو نالے گلاں کرو. ایویں ہی عقیدہ نا، یہ کمال ہو گئی ہے. مگر انہاں نوں نہیں پتہ لگنا بندہ بھی غائب نہیں ہویا. اکھ چمکن تے کتنا ٹائم لگدا ہے؟ قبلہ
اس واسطے یاد رکھیا کرو حضور دی ذات تے کسے نبی دی ذات تے اللہ دے صحیح ولی دی ذات تے بحث نہ کریا کرو. ولیاں دا احترام ساڈا عقیدہ ہے, اولیاء اللہ دی عقیدت ساڈا عقیدہ ہے. اولیاء اللہ دی بےادبی کرنے والا بد بخت بد نصیب ہے, مگر اللہ دا ولی ہوئے شرط ہے. اب بزنس مین نہ ہوئے تینوں طویل پہ نے تینوں سایا جی تیرے تے وار ہوئے ہے. خدا واسطے گلاں یاد رکھیا کرو, تیاں پینا ماواں نوں نہ لے کے جایا کرو. تہاڈا بھی قصور ہے جڑا لے کے جاندا جاہلو. کوئی رب دی ذات تے بھی ایمان رکھو. میں دس دینا وظیفہ کرنا تیرا کام ہے. جے کوئی جن سایہ طویل کوئی تہاڈا بوا بھی لنگ گیا تے ذمہ دار فدا حسین پر کر کے تے ویکھ. سارا دن سٹیج شو تے ساری رات ڈرامے ویکھنے تے آکھنا سایہ ایڈی نحوست والا سایہ اور کیڑا ہو سکتا ہے جتھے نہ نماز ہے نہ قرآن دی تلاوت ہے. اتھے سائی ہونے نحوست دی نحوست ہونی ہے, اتھے بے برکتی ہونی ہے. اتھے تے پھر نا نچن والیاں دے سایہ پھوت جتے کارٹون ویکھنے نے مختلف فوٹو ویکھنیاں نے. اتھے ہور کی ہوئے جا میں دسنا جس ویڑے کمرے چ بہ کے صبح اٹھ کے دکان تے قرآن دی تلاوت کرے گا اتھے رب دیاں رحمتاں ہون گیاں. جتے رحمتاں ہو جان جن بھوت کتھے گئے. سن کم از کم ایک واری درود شریف پڑھ لیا کر. زیادہ پڑھیں تو برکتاں نے. کم از کم ایک کری آیت کرسی پڑھ لیا کر. ایک کرال ہمشی و آمین تک پڑھ لیا کر. 3 واری قل هو اللہ احد, 3 واری قل اعوذ برب الفلق, 3 واری قل اعوذ برب الناس. تے پھر درود شریف جاؤ بیٹیاں بہناں ماواں نوں میرا سلام بھی دیو تے جا کے میرا پیغام دے دیو. خود بھی پڑھو, پھوک مار کے سو جاؤ, موجاں کرو گے. کوئی جن پری پھوت تواڈے ادو وڈا تویز بھی کوئی نہیں جائے, ادو وڈا دم بھی کوئی نہیں جائے. ارے نہیں حرام کھا کے آکے دم کر لیا ہے. کم سود دا کریں, کمائی حرام ہوئے, فراڈ ہوئے, دھوکا ہوئے, لوکاں دے اکھا دے ہون, پھر نہیں. شادیاں چ مہندی کٹ کے کڑیاں منڈے نچن تے آکھن دم بھی کر لیا سی تے بسنت بھی منا لین. بے فرقی انتہا ہوئے, حرام حلال کٹھا کیتا ہو تے پھر رو. وہ اپنے نصیباں نوں پاویں میں ہواں پاویں تو ہوویں, تسی تے اچھے لوگ بیٹھے ہو. میں 10 ارب بھی جمع کر لاں نہ میں انہاں کھا سکنا ہے نہ میں انہاں پا سکنا ہے. اوے مر جانا ٹائم نال میں بھی تے تساں بھی ونڈ لینا. بالا نے حرام دے گئے, موجاں انہاں کرنیاں نے, لتر اساں کھانے نے. آئی فائدہ, فائدہ ہی اس رزق دا. اللہ دا بڑا کرم ہے, بنا لیا ہے بنا لیا ہے. وہ انی کو تھاں دا بھی کدی سوچ لیا کر, یہ تے بالا ونڈ لینا ہے. وہ ونڈنا ہے کہ نہیں ونڈنا, اتھے دم کی چلے گا, وہ اتھے دم کی چلے گا. اے پاک تے حلال کمائی دا پا, پاک جسم رکھ کے نماز پڑھنا. تینوں پتہ لگے الصلاۃ معراج المومنین کی ہے, انج نہیں. اللہ تعالیٰ مینوں تے تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے. لوکاں نوں میں واہ سنائیاں, آپ میں حرام کھادا نا تے مینوں چوکھے لتر پینے نے. بغیرتا لوکاں نوں آندا رہیا, آپ کھان لگیاں سوچے ہی نہیں ہوں. سچی گل سن کے تساں عمل نہ کیتا تے فائدہ تانوں ہی کو نہیں ہونا. میں گل کر گیا, وہ بالا ونڈ لینا ایویں کچھ پیا ہونا ہے. جیوندے ہی ایک کوٹھا لب جاندا ہے, بال مل لیندے نے جی. اللہ مینوں تے تانوں قبر تے حشر یاد رکھ کے زندگی بسر کرنی توفیق عطا فرمائے. تو میرج کرنا پہ حضرات, ایویں گلاں نہیں.
قرآن پڑھ، بے شمار مقام ایسے نے دنیا پاگل ہو سکتی ہے، سمجھ نہیں آنی، انکار کران گے سی مسلمان تے کافر ہو جائیں گے۔ جی میں آکھیا کہ اکھ چمکن تو پہلا تخت آیا ہے، سمجھ نہیں آندی مگر مننا پینا ہے۔ بولو مننا سانتے سمجھ نہیں آ سکتی۔ ایک نبی دے امتی دا مقام ہے جڑا نبیوں دا بھی نبی ہے۔ میرا قرآن چاہیے مقام نہیں، اور برکت واسطے سن لو۔ تنہ میلہ تو چیوٹی بولی، کیڑیو انہاں جوڑ جو اللہ دے نبی آ رہے نے بڑی دنیا مگرے کدے پیرہ تلے مدیا نہ جاؤ۔ قرآن اندے وَتَبَتْ سَمَدَائِقًا مِّن قَوْلِهَا۔ تنہ میلہ تو تقریباً 5 کلومیٹر کہہ لو، نوجوانہ کہیں میلہ دا نہیں پتا۔ 5 کلومیٹر تو کیڑی تقریباً بولی ہے۔ نبی نے سنیے گل سمجھیے تے مسکرائے نے۔ کسے وڈے سارے مولوی دے کانے جے کیڑا رکھو، انہوں پوچھو کی آندہ ہے، حال دا جواب ہونا ہے، پھر انہوں دسی وے کہ تیرے تے نبی جی وہی دی فرق ہے، وہی دی فرق ہے۔ النبی المخبر، النبی المخبر، النبی المخرج، النبی ازائی لوکاں دے نبی دا مانا نہیں کیتا۔ یا ایوہ النبی صلی اللہ علیہ وسلم، نبی نبی دا مانا کیے۔ کیڑی کیویں بول دیئے سنو، کتاباں جو لکھیا ہے وہ تم سنا دینا۔ کیڑی دی زبان کوئی نہیں، کیڑی دے منہ اگے 2 وال نے۔ میرے حال ویکھو، انہوں نے یہ رگڑ دیئے، وہ 2 والاں دی رگڑ نال جیڑی آواز پیدا ہوندی ہے کیڑی دی بولی ہے۔ تینوں پتہ نہیں لگا نبی دا مقام کی ہے؟ ایک نبی ہے جی۔ اے میرا منہ ادھر ہے، اے منڈے بیٹھے جلسے کران والے دا نا منہ ادھر ہے۔ ایتھے کوئی بندہ بولے پاویں اس محلے دے ہی ہوئے، انہاں پوچھنا ہے وہ کون بولیا کیڑا سی؟ وہ کیڑی کلی نہیں سی، ہزاراں لکھاں کیڑیاں ایک کیڑی بولے۔ نبی جا کے پوچھدا نہیں کیڑی بولی ہے، اسے کیڑی نو پھڑ کے تلی تے رکھ دا ہے۔ جیڑی بولی ہے نبی سندا بھی ہے، پہچاندا بھی ہے۔ بزرگ فرماندے نے لکھاں کیڑیاں چوں ایک کیڑی بولے، نبی سندا بھی ہے، جاندا بھی ہے، پہچاندا بھی ہے۔ پوری دنیا چوں ایک امتی درود پڑے، مدینے والا سندا بھی ہے، جاندا بھی ہے، پہچاندا۔ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام مولانا الشام درجہ بریلوی رحمت اللہ علیہ سے بات فرماندے لیں، فریاد امتی جو کرے حال زار میں، فریاد امتی جو کرے حال زار میں۔ جڑے پڑھ سکتے حضور دی نعت پڑھو، فریاد امتی جو کرے، چھیتی سٹ کے بولو نا، چھیتی سٹو یا بہ جاؤ تو یا چھیتی سٹو۔ فریاد امتی پڑھو، فریاد
امتی جو کرے حال دار منہ نہ بولے حال فریاد امتی جو کرے. کئی بندے بڑے ہی پریشان بیٹھے نے بھائیا تو اٹھ کے ٹر جا یہ پورے تیرے تو بیٹھا ایڈا پریشان کریا سونا منہ بنا کے بہو ہے نہیں پڑھ سکتا تے سن خوش رو کے سنتے صحیح مر جائیں تیری کچھڑوں کڑی مر گئی ہے انج نہ بیا کرو پڑھو فریاد امتی جو کرے فریاد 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 امتی جو کرے حال دار فریاد امتی جو کرے حال زار میں خوش رو فریاد امتی فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو پڑھو ممکن نہیں کہ خیر نہ کار کے مدینے والوں کار کے مدینے والے آقا تینوں یاد کراں میں کر کے مدینے والوں آقا تینوں یاد کراں جی حضوری ساڑی نہیں سننی کنے کیڑی بولی کیڑی لیا سہدانہ مولوی رو کٹھیا کرو کیڑی کیویں بول دیئے کیویں سڑیا سمجھ نہیں ہوندی مگر مننا بڑے واقعات نے قرآن پاک 4 پرندے ذبح کیتے پھر ہر ایک نو ٹائم دے مانگا دے پھر ٹائم لگ دے گا صبح جمعہ شریف بھی ہے
ਤੇ ਉਹ ਕੋਸ਼ ਮਿਕਸ ਕਰ ਦਿੱਤਾ, ਚਾਹ ਢੇਰੀਆਂ ਵਾਲੇ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ, ਫਿਰ ਉੱਡ ਪਏ। ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮੰਨਣਾ। ਬਸ ਬਹਿਸ ਨਾ ਕਰੋ, ਮੁਨਾਦਰੇ ਨਾ ਕਰੋ। ਉਹ ਜਿਹਦਾ ਇੱਕ ਮੂਜਦਾ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦੇ, ਵਲੀ ਦੀ ਕਰਾਮਤ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦੇ। ਸਮਝ ਆਏ ਤਾਂ ਵੀ ਮੰਨ ਲਿਆ ਕਰੋ, ਨਾ ਸਮਝ ਆਏ ਤਾਂ ਵੀ ਮੰਨ ਲਿਆ ਕਰੋ। ਐਵੇਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਨਾ ਸਮਝ ਆਉਂਦੀ ਭਾਵੇਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਹੈ। ਕੁੰਡੀ ਹਿਲਦੀ ਰਹੀ, ਪਾਣੀ ਚੱਲਦਾ ਰਿਹਾ, ਬਿਸਤਰਾ ਗਰਮ ਰਿਹਾ, ਸਰਕਾਰ ਗਏ ਵੀ ਤੇ ਆਏ। ਤੂੰ ਤੇ ਇੱਕ ਮੌਜਦਾ ਨਹੀਂ ਜਾਣਦਾ, ਮੈਂ ਤੇ ਇੱਕ ਮੌਜਦਾ ਨਹੀਂ ਜਾਣਦਾ। ਸਾਨੂੰ ਤੇ ਕਰਾਮਤ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਕੋਈ ਉਂਝ ਪਚੰਦੇ ਮੰਗ ਲਿਆ ਕਰੋ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਮੰਗ ਲਓ, ਬੈਲ ਕੁਆਮੀ ਮੰਗ ਲਓ, ਲੜਾਓ ਤੇ ਨਾ ਲੋਕਾਂ ਨੂੰ। ਸੋਚੋ ਤੇ ਸਹੀ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਤੇ ਜ਼ਾਤ ਮੌਜਦਾ। 1 ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਮੌਜਜ਼ੇ ਲੈ ਕੇ ਆਏ। हुजूर ले के नहीं आए, मौजज़ा बन के आए, बन के आए। वो नहीं जी बुराक सी, बुराक मैं क्या हो ऐसी रफ रफ सी। कोई आंदा जिबरील अलैहिस्सलाम दे पास सुनो भाईया मैं सारी गल मानना वा, पर अकीदा ये रखी हजूर सुआए खुदा तो किसी दे मोहताज नहीं। हजूर दे प्रोटोकॉल ने। एक मुल्क का बादशाह है तो 5-6 दिनों सड़कों की सुनी जाती है, दरख्तों की सुनी जाती है, अद्धे दरख्त रोहन हो जाते, पड़े पड़ाए बूटे लोग सड़कों से रख छड़ते हैं, गमले पे होंगे। जिथे खुदा की खुदाई का बादशाह टुरे। कोई जे अगर गौर करो ना, इन्नी गल दी मैनू तुहानू भी समझ आनी है। हजूर दियां शाना सिदरा वाला नहीं जानता, अल्लाह ताला दी जात जानदी है, हजूर जानते ने। उन्हें कुरान से थोड़ा जिहा गौर करो तो पता लगो कोई परेशान वाली गल ही कोई नहीं। सुनो मेरी गल सुनो, असीं हां पाकिस्तानी अल्हम्दुलिल्लाह जी। अल्लाह इस पाकिस्तान वडेरे बैठे हो, बच्चियां जैसे भाइयां जैसे दुआ करया करो अपने मुल्क वास्ते। अल्लाह साडे मुल्क नू सलामत रखे, अल्लाह ता क़यामत शाह ते आबाद रहे, अल्लाह दी तमीर और तरक्की अंदर बरकतां अता फरमाए, अल्लाह दियां श्रद्धा महफूज फरमाए, अल्लाह पाक के तरक्की करे, अल्लाह पाक को हजूर दा सच्चा गुलाम हाकम नसीब होवे, हजूर दे निज़ाम दा परचम बुलंद होवे, बरकतां ही बरकतां हो जान। जो मर्जी कर दे फिर दो, खुदा दी कसम कत भी नहीं लभना। बरकत ते सुकून उदो ही मिलना है कि मुहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज क्या लोहो कलम तेरे। ए याद रखे, मन जो तां भी यही गल है, ना मनो तां भी यही। जेड़े सदर नहीं ना बने वजीराबाद वाले हो, वजीर आजम नहीं भी ना बने, हजूर दे गुलाम बन गए ने, उन्हें बात सही कर ली है की है कि नहीं। सारे ने गल की समझ नहीं आई। रावी दे पुल से खलोवो जाके, इतने गुजराने जाओ ना सीधा रावी दे पुल से, इधर भी कवर है इधर भी कवर है, इधर महल वाले की कवर है, उधर कुली वाले की कवर है। वो महलों च रहा, वो चटाई ते रहा, जिथे सदर ते वजीर आजम ते जगीरदार ते मौलवी ते मुफ्ती ते बड़े बड़े चीमे चट्टे विरक ताड़न पट्टी जरा वड्डू बनाच ते वली ते गौस बड़े बड़े जने ते सूफी हावत ते कारी ते मुल्ला ते खतीब ते अदीब ते स्कॉलर ते वजीर आला ते गवर्नर दाता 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 कर देने पे, तेन वजह भी नहीं पता लगा। गुलामी दे सिवा कुछ न मंगी, ओए झलिया गुलामी दे सिवा कुछ भी न मंगी।
دے سوا کچھ بھی نہ منگی غلامی دے سوا کچھ بھی نہ منگی بڑی شان آقا دے گدا بڑی شان آقا دے گدا اور صدیاں تو بعد جنہاں دیا قبران تے بھی لوگ بہ کے 24 گھنٹے قرآن پڑھ دے رہے نا یہ صدر تے وزیر اعظم دی جگیردار دی سرمایہ دار دی قبر نہیں مدینے والے دے سچے غلام دی قبر ہے اللہ ساڑھے پاکستان سلامت رکھے توجہ ہے جے جیڑا بندہ پاکستانی ہے معراج بیان کر رہے ہیں ہمیں صرف انہی گالے کے واقعہ نہیں بیان کر رہے ہیں پیسے ہو دے کول ہوں اپنی موٹر ہو گئے یا بساں تے جائے ریلاں تے جائے جہاز تے جائے کٹے اٹھال لے وہ پاویں سندھ پھر کے آ جائے پاویں کیپی پھر کے آ جائے سرحدل پران ٹور جائے پاویں کشمیر جتوں تک کہ اللہ باقی بھی آزاد فرمائے مہربانی کرے اللہ پاک اپنی رحمی تے کریمی دے صدقہ انہاں تے ظلم ہو رہے ہیں اللہ انہاں دی غیبی مدد فرما دے جتوں تک اجے ہے اس تک پھر کے آ جائے پنجاب دی گلی گلی پھرے بلوچستان پھرے کوئی نو ویزے دی لوڑ ہے توجہ رکھیا جو ویزے دی لوڑ ہے تے جڑیوں جانا سو ملکوں باہر ایران جائے عرب شریف جائے لندن جائے امریکہ جائے پھر ہی میسیج جانا سنا جناب میں ویزا دیو اجازت دیو جیڑا جیڑے جتھے ہوں دا حلقہ ہے اتھے پاویں پھرے تے سرکار دا حلقہ کننا ہے بولو ذرا بولو نا نبی تے رسول آقیاں واسطے بھی آئے قوماں واسطے بھی آئے قبیلیاں واسطے بھی آئے جتھے جتھے لوڑ پہندی رہی اللہ پاک اپنے نبی تے رسول پہندے رہے انہاں آکے اللہ دی توحید دا اعلان کیتا اپنی نبوت اور رسالت دا اعلان کیتا اللہ دی احکام پہنچائے جنہ چے ٹائم ہویا تشریف لے گئے پھر دوجا پھر تیجا یہ تے ایک اشارہ کر دینا 1 لاکھ تے کئی ہزار نبی تے رسول آئے تے گئے آئے تے گئے آئے تے گئے وزیر آباد والے ہو شیخ القرآن دے شہر والے ہو ہزاروی دے شہر والے ہو اللہ کروڑا رحمتہ کرن ہزاروی دے بزار پرانوار تے حضرت قبلہ دے دربار تے مفتی صاحب دے میدار تے اوے محسن علیہ سنت نے جنہاں پوری دنیا نو دورہ قرآن کرایا ہے او وزیر آباد والے ہو 1 لاکھ تے کئی ہزار نبی تے رسول آئے تے گئے یاد رکھیا جے حضور آئے نے گئے نہیں دوری اخو حضور آئے نے گئے اچھی بولو آئے نے گئے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام مولانا شام درزہ بریلوی رحمت اللہ فرماندے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر مک گیا نہیں مک گیا نہیں جاؤ پہمیں کڑے مولی نے پوچھ لو حضور ایک مسئلہ دے دو حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے حضور دی ذات صلی اللہ علیہ وآلہ وسلم نے معراج دی راتی اور بیت المقدس امام بنے نے کہ نہیں سارے نبی تے رسول بکر مقتدی بڑے نے کہ نہیں او میں کی شان بیان کرا معراج دے دولے دی ایتھے پہنچے تے نبی رسول آندے نے پچھے ایسے امام دے بیت المعمور پہنچے تے فرشتے آندے نے پچھے ایسے جماعت کرائیے کہ نہیں نبی بغیر حسن کے نہیں پھر موک گئے نے کہ ہیں نا جدو وہ نہیں مکے تو تو حضور دی یاد دا انکار کیوں کرنا ہے کیا خبر کتنے تارے
چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا. تین باری کہہ لو پر نہ ڈوبے نہ ڈوبا بھی پر نہ ڈوبے. ہاتھ چکے کہہ دو مڑیو حضور آئے نہیں گئے نہیں. بولو حضور. کئی بندے مسئلہ پوچھ دیا نہیں حضور دے زمانے چاہ چیز ایسی حضور دے زمانے چاہ چیز ایسی تو میں بڑی محبت نہ لانا ہوا پترے زمانہ تیرے ابا جی دے. ایک کلمہ منسوخ ہو گیا ہے. کمال ہوگی بڑے آنے اچھا بولو. علاقیاں دے قوماں دے قبیلیاں واسطے آئے جدو سرکار دی واری آئی فرمایا ودو ہادی تیری والیا آمین دیاں کنڈلاں والیا یاسین دیاں سیریاں والیا اعلان کر دے میں کل کے رسول بن کے نہیں آیا صرف ایک قوم دے قبیلے واسطے نہیں آیا صرف عربیاں دی ادبیاں واسطے نہیں آیا. اعلان کر دے قُلْيَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا. بلکہ سنو اللہ فرماندا ہے میں عالمین دا رب رب العالمین. سنو سرکار دی شان. ہن توجہ نہ سنیا دے اے تانوں ہوندی جو میرے تے لگا توجہ نال فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین. توجہ ایک ذرے تلک عرشی اعظم تک ایک ذرے تلک عرشی اعظم تک تحت الثرى تلک لامکانیہ بلندیاں تک قطب جنوبی تلک قطب شمالی تک خدا دی خدائی اندر ایک ذرہ بھی ایسا نہیں جڑا خدائی تو باہر ہوئے جڑا خدائی تو باہر ہوئے. کیونکہ رب العالمین اے محبوب نو شان دیتی رحمت للعالمین. او بھی عالمین اے بھی عالمین او بھی قرآن دی ایت اے بھی قرآن دی ایت او بھی رب دا فرمان اے بھی رب دا فرمان. اوے من لے چلیا نازدیاں کر کر جتھوں تک خدائی ہے اتھوں تک مصطفیٰ ہے جتھے جتھے رب ہے اتھے اتھے رحمت ہے. اوے مسلمانوں اے میرے محبوب دی مرضی ہے پاویں سدرات تو اگے جائے پاویں آسماناں تے جائے پاویں عرش تے جائے. اے میں مثال دیتی ہے ویزے دی اے دی لوڑ کوئی نہیں. اے جے براق کے فرشتے تے پروٹوکول نے او عالمین واسطے دے پہلے آسمان تے جائے دوجے تیجے چوتھے پنجویں چھویں تے جائے عرش تے جائے اگے جائے. جبریل دے محتاج نہیں کسے دے محتاج نہیں کہ پاویں عالم دنیا چاہے پاویں علم دین تے کرم فرما دے پاویں جا کے امام شرف الدین بصیری تے کرم ہو جائے کدی ممتاز قادری تے کرم ہو جائے 72 مرتبہ 75 مرتبہ سیوطی تے کرم ہو جائے پاویں ایتھے عالم دنیا تے رہے تے کرم فرمائے تے عالم برزخ غلاماں دیاں قبراں چ وی آ جاوے. توجہ ہے میرے عالم میں کیا کیا کسی نے سمجھ آئی ہے. حالانکہ میں مثال دیتی سی پاکستانی جس پر نہیں جائے سرکار نے عالمین واسطے میں تے اکثر کہنا ہوں نا سرکار اتلے علاقے سے دورے دے گئے وہ بھی عالمین واسطے رب نے شان دیتی ہے. اس واسطے کوئی نبی تے رسول اپنی امتی دی قبر چاہیا تو بولو تے صحیح سرکار ہوندے نے کہ نہیں ہوندے کیونکہ عالمین واسطے نے. تینوں کادا سیاپا پہ گیا کیویں گئے تھے
ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਂਦਿਆਂ ਹੱਥ ਚੁੱਕਣ ਨਾ ਤੇ ਅੰਗੂਰਾਂ ਦੇ ਗੁੱਛੇ ਨੂੰ ਪੈਂਦਾ ਤੇਰੇ लिए दो चार कदम अर्श बरी है पढ़ो तेरे लिए दो चार कदम अर्श बरी ऐसा कोई महबूब न होगा न कहीं है। 5 बारी पढ़ लो ऐसा कोई महबूब न होगा पढ़ो ऐसा कोई महबूब ना होगा ऐसा कोई महबूब ना होगा बैठा है चटाई पे मगर अर्श नशी ऊंचा बोलो ऐसा कोई महबूब न होगा न कहीं है बैठा है चटाई पे मगर अर्श नशी है। 3 बारी आखो बैठा है चटाई पे मगर बैठा है चटाई पे मगर अकल गुरबा कुन पेशे मुस्तफा तेरी अकल दा घोड़ा दौड़ दौड़ के लत्तां ते भन सकदा है तू बैठ छड़ दे ये तेरे वस दी गल नहीं। मुसलमान बहसा करदा फीता लैके चवड़ा मारना इन्ना मकाम है इन्ना मकाम है कलमा पढ़ के इन्नियां गल्लां क्यों करना है। बस यही आखो बाद अस खुदा बुजुर्ग तुई किस्सा है मुख्तसर दास्ताने हुस्न जब फैली तो लामहदूद थी जब सिमटी ते रसूल पाक होकर रह इन्हां खोपड़ियां नाल भी असीं करामत नहीं समझ सकते। लोकां ग्रुप बनाए ने पैसे टुकर वास्ते लोकां लड़ां वास्ते मैं इस हजूर दी जात ते वो साडी औकात है। फिर कुरान दे लफ्ज़ सुनो यकीन करो मैं ते उन्हां लफ्ज़ां नूं चुम्मा ते नाले रोवां
میں کہا واہ سونے تیریاں شانہ ویکھاں یا لفظ مل ویکھاں سبحان الذی اسرا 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 بولو اسرا اسرا سبحان الذی اسرا سونیاں تیریاں سیراں بھی بے مثال تیریاں سیراں تو صدقے ہیں تیریاں سیراں تو صدقے اسی سیر کرنے ہیں فجر ویلے اسی سیر کرنے ہیں مغرب ویلے یاسر تو بعد سرکار نے سیر کدوں کیتی ہے نیری رات مدے نال کدوں کیتی ہے 26 دن 27 دی رات چاند نو گوڈا لگا نیری رات نیری رات ویکھو سیر ویکھو تے رات ویکھو ہاں ہاں پر گل سرے وے عاشق عاشق ہوندے نے تو آندے نے اج محبوب دولہا بن کے ٹریا ہے توجہ رکھیا جی توجہ دولہا لفظ پتہ کیوں اعلیٰ حضرت نے دولہا لفظ استعمال کیتا ہے دولہا امد آکھو کہ صرف ویالے جڑی دولہا آکھی دا دولہا دے مطلب ہوندہ ہے بن سنور کے نکلنا بن پھب کے نکلنا کیونکہ دولہا ادھر بن پھب کے نکل دا ہے جدھر منڈے دی شادی ہوئی ہے اللہ تسی بچیاں دی خوشیاں ویکھو نالے دعا کرو کل دیاں بچیاں دی خیر ہوئے تے بندہ نا منڈا دولہا اے جی کٹیں گے انہیں اگے نہیں کرائی ہوئی ہون تے اندر جانج لیٹ کیوں ہوئے دولہا تیار ہو گیا ایویں ہی ہے نا دولہا ایڈی سونی کٹیں گے ایڈو پہلا انہیں کدی نہیں کرائی ہونی ایڈی سونی جتی توفیق دے مطابق انہیں ایڈو پہلا نہیں لئی ایڈا سونا جوڑا تے کڑی تے باں چالا سرمے تے کنگی تے کٹیں گا اپنی مرضی دی پہلا تے بعد بھی گل کرنی نہیں چاہیے ویکھیں سچی گل ہے نا ایسا چکا اچھی نہ سمجھ دے وہیں سچی گل ہی ہے نا بعد ہی نہیں کر دے کیونکہ پہلا ہوندی ہے شادی چلو نہیں کر چڑنا شادی خانہ بادی ویاہ ہو گیا دیکھے شادی شدہ بس میں تھوڑا جی ویڑا لنگ رہا ہے پھر باقی نہیں رہی شدہ اکثر اسی انج دی بیٹھے ہیں ہونا شدہ وہ سچی گل ہے کڑی ماڑی ہاں میرے ایویں ہی ہے ہی انج میں نام منو انجی جے جیڑا اندر نہیں ہے بلا انجے جھوٹ بول رہا ہے بڑے بڑے ٹہ گئے نے باقی چھوٹے چھوٹے رہ گئے نے پڑھو لا الہ اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شام رضا بریلوی رحمت اللہ علیہ آپ نو دولہا لکھیا ایسے ویلے دو میرے جگہ ذہن چاہے نہیں آپ فرماتے ہیں اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی ایک جگہ اللہ فرماتے ہیں شب اسرا کے دولہا پہ دائم درود دولہا ہون میں وزیر آباد آ رہے ہو محبت نہ سنو تو آڑے کو پوچھنا ہے حضور جیا سونا کو دنیا تے آیا ایڈا سونا کو ہو رہا ہے کو دنیا تے ہے دیا چہرہ ودو ہادہ ہوئے زلفاں واللیل دیا ہون تے حامیم دے کنڈل ہون چمکدہ گورا چہرہ ہوئے جیڑا سر کی ویڑے گھدرے دی باری کھول کے پردہ چکے تے چہرے دی چمکنال مسجد چانن ہو جائے
ਟੂਰੇ ਤੇ ਕੰਧਾਂ ਚਮਕਣ ਚਮਕਾਰੇ ਨਾਲ ਅੱਖਾਂ 'ਚ ਮਾਂ ਦਾਗ ਦਾ ਡੋਰਾ ਹੋਵੇ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਅਜ਼ੀਮੁਲ ਬਰਕਤ ਮੁਜੱਦਿਦ ਦੀਨੋ ਮਿਲਤ ਇਮਾਮ ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਾਮ ਮਿਰਜ਼ਾ ਬੇਲਵੀ ਰਹਿਮਤੁल्लाह फरमाते हैं, खालिक ने तुझे ऐसा, खालिक ने तुझे ऐसा तरहदार बनाया, बनाया खालिक ने तुझे ऐसा तरहदार बनाया, तुझे ऐसा तरहदार बनाया, तरहदार बनाया, यूसुफ को तेरा तालिबे दीदार बनाया। हुण गल सुनो है, एडा सोना ना बोलो किवें, एडा इंज नहीं, एडा सोना। जिद्दन फिर दूल्हा बनया होगा है, वैदानी जी बात कर लगा। एडा सोहना रब दा महबूब, एडा सोहना, इन्ना सोहना कि हाथ भी काले स्याह चेहरे ते फेरे ते भी चमकन लग पए। ए रुखसारां दे चमकारे नाल दीवारां चमकन, बोले ते नेरे चों सुई लभे। ओ मुड़ जिद्दन दूल्हा बनया होवेगा अरशां दा सबे अशरा दा, फिर किन्ना कुछ सोहना होवेगा, किन्ने कुछ चमकारे होणगे। इस वास्ते शायर लिखिया है, माहो अंजुम ने सरे राह बचा दी आंखें। दूल्हे वास्ते भाई इहतमाम तो करते रहे ना, केले छेले गुराग चूले छुने छड़ियां लाटा, ये दूल्हा खुदा दी खुदाई दा बादशाह। माहो अंजुम ने सरे राह बचा दी आंखें के है नाकाए असरा का सफर आज की रात के है नाकाए असरा का सफर आज की रात। 26 दिन 27 दी रात चन्न गोडा लगा। सुनो ते ईमानता दे करो, कैसी परवाह दे इस नबी दे आशिक दी। वंद गाले वे छुप के बैठा है सरे शाम किसी को चांद कह रहा, चांद छुप के बैठा है सरे शाम किसी को कोने में, छुप के बैठा है, छुप के बैठा है सरे शाम किसी बे नजारा नहीं रखता कमर आज की रात। ताबे नजारा नहीं रखता
کمر آج کی رات تاب نظارہ نہیں رکھتا کمر آج کی رات کا کشاں جلوہ فشاں ہے کہ اس رستے سے کہکشاں جلوہ فشاں ہے کہ اس راستے سے کیوں ہونے والا ہے محمد کا گزر آج کی رات آسرا بولو آسرا دروازہ کھولیے نا کنڈیاں والے دروازے ایسا ویکھے تساں بھی کئی ویکھے دروازہ کھلنا تھوڑی دیر ٹونی ہلنی وضو کریے تھوڑی دیر تک پانی چلتا ہے لوٹے دو لوٹے پانی چل ہی جاتا بستر سے اٹھیے تھوڑی دیر تک بستر سرکار گئے بھی تے آئے بھی کہ قرآن نے اسرا توجہ ہے بے اسرا بولو کی ہے کہ جی دی سیر دی سپیٹ ہے بے جتھے ہو جلدی ہونا چاہے سپیٹاں کو نہیں یہ دا نا حاضر نہ تو اے کھوپڑی کو اسی کام لئی ہے پیچھے دا مقام کی ہے سامتے یہ نہیں پتا تخت کی میں آیا پھر سنو چلو جی براق تے بہ گئے اگو رف رف سی یا پارسل چل جو واپسی تے 9 پھیرے سرکار مارے کہ نہ مارے وہ تو براق کتے سی جدو موسیٰ علیہ السلام نے عرض کی تھی کہ 50 اینا کتھوں پڑھنیاں نہیں اے 6 مہینے دے روزے نہ کتے رکھنے نہیں سونے جا 9 واری گئے بھی تے آئے بھی وہ تو کتے براق سی وہ تو رف رف کتے حضور نے پروٹوکول سانا حضور کسے دے محتاج نہیں جی چیز اپنی مقام تروے تے پریشان نہیں ہوئی دا اپنے مقام تو ہٹ جے تے پریشان ہوئی دا نور دا مقام ہی ہوئے یہ تے سب دے نور ہو سے دے نور ہو چمک تسے پاتے ہیں سب پانے والے جی محترم حضرات آخری بات آئی دے جلسے بھی سن لو میرا آئی دے حوالے نال مختصر جے سبحان اللہ کری آکھو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ فرماؤ جی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو میں معراج دی راتی گیا نا سفر معراج وچوں بات کرن لگا ہوں میں کچھ مرد ویکھے کچھ عورتاں ویکھیاں کچھ لوگ ویکھیں جو کہہ لو کچھ اونچا بولو کچھ لوگ ویکھے انہاں دے سر تے پتھر وجدا سی پتھر وجدا سی آ روڑا وجے تے کنی بھیڑ ہوندی ہے او پتھر و دوزخ دے ول ہجارہ وَعِدَّةً لِلْكَافِرِينَ جی مارن والے کون نے فرشتے انہوں نے ٹیل پتہ کی ہے آخرت کا دن سوڑے آنکھیں دے پورا پہاڑ چک کے نکتے سوڑ جڑی سمجھ آئی جائے پتھر مار دے ان فرشتے تے وجہ سیرچ میں تے نہیں لفظ کہہ سکنا جڑیاں پڑے نے کہ نکے نکے ذرے اڑ جاندہ سی سے پھنجنا تے چیخو پکار ادھر پتھر وائدہ اڑ جاندہ سے پھر ٹھیک ہوندہ ہے فرشتیاں دی ڈیوٹی ہے مار دینے پہ چیخو پکار پئی ہے بڑی دنیا ہے
اگ دا عذاب ہے، پھر جڑدا سر، پھر وجدا پتھر، پھر جڑدا پھر وجدا ہے۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کون لوگ سن جنہوں نے یہ عذاب مل رہا سی؟ سرکار نے فرمایا بے نماز، جڑے سرہانے تے سر رکھ کے ستے رہندے سن تے نماز نہیں سن پڑھدے، اج اللہ دا انہاں نوں عذاب ہو رہا سی۔ اللہ تعالیٰ سب نوں معاف فرمائے، اللہ سب دی بخشش فرما دے، سانو ساریاں نوں با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ ساڈیاں سستیاں کوتاہیاں دور فرمائے۔ سرکار نے فرمایا کچھ مگے لوگ ویکھے بہترین کھانا، خوشبودار کھانا، وہ جنت دے کھانے، پین نو خوشبودار، کھان نو کئی ڈشاں تیار، اعلیٰ قسم دے کھانے، دجے پاسے مردار بدبودار، جویں دوزخ دی اگ دا شولہ باہر آئے نا، فصلاں اے زمینہ فصلاں تیریاں چھڑ دین، او اگے ہو ایویں او بدبور باہر ہوئے تو نہیں خوشبوواں کم کرنیاں چھڑ دین، اے جی بدبو، بدبودار گلیا تے سڑیا کھانا، تے اے جیا کھانا او پیک دا ایک گھٹ بھی پڑے چیر کے لنگ جائے، ایک لقمہ لاؤ چیر چھڑے جسم، اے جیا کھانا عذاب۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیڑے بدنصیب مرد تے عورتاں سن جنہاں دے سامنے خوشبودار تازہ بہترین کھانا تھی؟ فرمایا وہ بے غیرت لوگ جنہاں کل حلال طیب طاہر مرد بھی سن، تو او عورتاں جنہاں کو حلال طیب طاہر مرد سن، غیر دے بستر دی زینت بنن والیاں تے بناون والے، اج اونا تے اللہ دا عذاب ہے، اگ دیاں گرجاں نے اج انہاں نوں کوئی بچاؤن والا نہیں۔ اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے۔ اگے آؤ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایڈے ایڈے ٹھڈ نے کہ جویں کمرے کی کوٹھ تے زہریلے کیڑے تے پیپ ڈھنگ وجدا ہے، چیخو پکار ہے، اگ دا عذاب ہے، ایڈے ایڈے بڑے پیٹ نے، او دا خلاصہ اے وے بیلیو اے اونے زکات نہیں سن دیندے، شراب پیندے سن، حرام کھاندے سن، سود کھاندے سن، غلط کمائیاں کر کر کے اج او دولت، او چیزاں، او حرام انہاں واسطے عذاب بنے۔ دنیا دے تو بندہ خوش ہو ہی جاتا ہے جی، سواد 1 منٹ دا 5 منٹاں دا، عذاب توڑ تک نیکی چھوٹی جئی او کریم کرن تے آئے تھی۔ آخری حدیث ہوئی تے بڑی لمبی آخری بات سن لو۔ کچھ عورتاں اٹھیاں ٹنگیاں، معراج شریف سنو، اٹھیاں ٹنگیاں، اگ دا عذاب ہے، اگ دیاں گرجاں نے، اور فرشتے مار رہے ہیں، چیخو پکارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں؟ فرمایا بے پردہ عورتاں، بے پردہ عورتاں جڑی پردے نہیں سن کر دیاں، اے انہاں دا عذاب۔ اندازہ فرماؤ، اسی تے چوکیدار، جاگ وئی جاگ کہن والے، اگلے ایک جگہ گل ہوئی تے بی بی گرم ہو گئی، تساں مولوی میں بی بی میرے گل کو پینی ہے، میں تے تو حدیث سنائی ہے، میرے کو ادو بھی چھوٹے کر لا، مینوں کی کرا دی؟ جو دفاع ہو
तुसी मेरे सामने मसीती बैठे हो वीरा मादे मुसलमानों, बुजुर्गों जैसे भाइयों जैसे ईमानदार ना बोलिया जे मसीते बह के। अमल तो तुहाडे च भी कई नहीं करना, पर मसीते बह के सच तो बोल छो। मुसलमान औरत ते पर्दा फर्ज है कि नहीं? सारे बोलो जी जी दाई, इंज करके बोलो, फर्ज है कि नहीं? ये फर्ज कीता किन्ने में? मौलवियां कीता। ओ मेरे वालों जियो जी मर्जी सुनाओ, असी तो चौकीदार आगाह करने वाले। ये मिसाल दी है, जाग भाई जाग। मुसलमान औरत पर्दा फर्ज है कि नहीं? किन्ने कीता है? क्यों फिर नहीं मनते? और जे बेटी नाल प्यार करना है, बेटी तेनू बड़ी प्यारी है ना, जे बीवी नाल वफा करना चाहना है, जे मां दा अकीदतमंद है, जे भैन वास्ते कुर्बानी पिया देना तो उन्होंने दस, मेरी बेटी, मेरी बीवी, मेरी मां, मेरी भैन। हदीस आई आ जेड़े बैठे हो ओ मेरे जिड्डे मेरे तो वड्डे हो बोलिया जे, बाकी सुनो अल्लाह की इज्जत की कसम है, सच्ची गल जे। घर आना भावें भैन छोटियां होंदियां भावें वड्डियां होंदियां, मावां ने कहना वीर आ गई, भरा आ गई, चुन्नी ले लै, चाचा आ गई, ताया आ गई, मामा आ गई, फुफा आ गई, भरा आ गई, सिर कज लै, चुन्नी ले लै, दुपट्टा ले लै। ये गल सच्ची है कि झूठी है? ते हुण तो मैनूं तो पता कोई नहीं। लोग दसदे ने कि मेहंदी की रात हुंदी है जिहड़ी विआह तो एक दिन पहला हुंदी है। वो निकाह दीन है, निकाह इस्लाम है। मेहंदी तेल मेहंदी हिंदुओं की रस्म है, ये कित्थों लैंदी है लोगों ने? वो हिंदुइज्म कित्थों लियांदा जे कश्मीर आजाद कराने वाले हो? मैं ऐसे तबलीग बात करना हो सकता तुसी ना करते हो, मैनू अच्छे लोग बैठे हो। खुदा दी कसम जो सुनिया है ना, तो यहाँ गुजरात लंघदियां लंघदियां मैं वेख्या सी, वो प्यो भरा ताया चाचा लगते सी, वो चुनियां लैके मिलने वालियां कित्थे गईयां? वो चाचे प्यो भरा नहीं रहे। हुण वो नचदियां ने कुड़े कुड़ियां मुंडे, वो मोबाइल ते फोटो बनाते हैं। ईमानदारी ना मसीते बैठो, ये अमल ते गैरत भी इजाजत नहीं देता। सच्ची गल है तो सुभान अल्लाह आखो, हाथ चुक के तईद करो। ये कित्थों कढ लईआं ने? कदी बसंत मना लेंदे हो, वो भी हिंदू दा दिन, हजूर दे गुस्ताख दा दिन। और मैं कदी गल स्टेज तो जे की जिते पहले मां बाप अमल न करा, मैं तो आखो एवं लगे ने शाह होरी। मेरे घर धियां दी शादियां हुई ने, मैं नाना भी हाँ दादा भी हाँ। ऐ मेरा पोतरा बैठा है, मेरे तायाजाद भाई पी सैयद खादम हुसैन शाह साहब रहमतुल्लाह अलैह, साढ़े वड्डे भाई हो सब, उन्होंने पोतरा है, मेरा भी पोतरा ही है। फिर जी पुछो इस बच्चे नूं, ਧੀਆਂ ਘਰ ਆਈਆਂ। ਅਜੇ ਤੁਸੀਂ ਨਿਕਾਹ ਕਰਾ ਕੇ ਕੁੜੀ ਮੁੰਡਾ ਇਕੱਠਾ ਬਾਂਦੇ ਹੋ ਨਾ, ਤੇ ਆਲੇ ਦੁਆਲੇ ਕੁੜੀਆਂ, ਮੈਂ ਤੇ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਧੀਆਂ ਵੀ ਆਈਆਂ, ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ। ਲਿਆਓ ਇੱਕ ਗੱਡੀ ਗੇਟ ਚ ਅੰਦਰ ਕਰੋ। ਬੇਟੀ ਨੂੰ ਆਖਿਆ ਚਲੋ ਬੇਟੀ, ਭਰਾ ਨੂੰ ਆਖਿਆ ਵੱਡੇ ਨੂੰ ਆਖਿਆ ਚਲੋ ਬਿਠਾਓ, ਜਾਓ ਕਰ ਜਾਓ। ਮੈਂ ਤੇ ਇਕੱਠੇ ਬਹਿਣ ਨਹੀਂ ਦਿੱਤੇ ਸਾਰੀ ਉਮਰ। ਆਲੇ ਦੁਆਲੇ ਮੁੰਡੇ ਖਲੋਤੇ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੁੜੀ ਮੁੰਡਾ ਬਾਹ ਦਿਆ ਜੀ, ਮੁੰਡਾ ਬਾਹਿਆ ਜੀ। ਛੱਡ ਦਿਓ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ। ਅਜੇ ਜੋ ਮੈਂ ਤਸਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਤੁਸੀਂ ਸਿਆਣੇ ਬੈਠੇ ਹੋ, ਮੇਰਾ ਹਾਲ ਸੁਣ ਆਇਓ। ਅੱਗੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਇਹ ਤਬਾਹੀਆਂ ਘੱਟ ਹੋਈਆਂ ਨੇ, ਛੱਡ ਦਿਓ। ਓਏ ਵਿਆਹ ਤੇ ਕਰੀ ਦੇਣਾ, ਚੰਗਾ ਟੁੱਕਰ ਪਕਾਓ, ਚੰਗੀ ਜਗ੍ਹਾ ਬਿਠਾਓ, ਮਹਿਮਾਨ ਭਲੇ। ਬੜਾ ਬੜਾ ਵਿਆਹ ਕੀਤਾ ਤੂੰ, ਕਦੀ ਕਿਸੇ ਵੀ ਆਖਿਆ ਬਈ ਬੱਲੇ ਬੱਲੇ ਬੜਾ ਨੱਚੇ ਨੇ? ਬਿਸਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਭਾਵੇਂ ਕਿਸੇ ਕਹਿ ਛੱਡਿਆ ਹੋਵੇ। ਇਹ ਕਿਹੜੀਆਂ ਸ਼ਾਨਾਂ? ओए मुसलमान मर्द मरे, कफन दे 3 कपड़े ने। मुसलमान औरत मरे,
کفن دے 5 کپڑے نے موئی تے بھی پردہ جے شریعت آئی دین تے ہی ہے تے باقی مسیطے بیٹھے ہو اگر کوئی میری بیٹی میری ماما جیسی بہنہ جیسی بیٹیاں جیسی بیٹی کدھرے یا میری آواز سنی ہے تو سنیں یہ تو اڈی مہربانی اللہ جزا دے وے ماما پہنا تیاں نو میرا سلام کر دیا جے تے پیغام دے دیا جے شاہ صاحب کہنے سن میری ماں میری بیٹی میری بہن اے سڑکاں تے ہون والے وکاؤ مال انہاں کولوں متاثر نہ ہو جائیں اے سکرین تے ہون والیاں کولوں متاثر نہ ہو جائیں تہاڈی ذمہ داری ہے میرا پیغام پہنچانا تانوں بھی اللہ جزا دے گا تبلیغ ہے اے وکاؤ مال کدی کریم دی شیشی تے ماڈل بن کے وک جاندیاں کدی کسے کپڑے دی مشہوری تے ماڈل بن کے وک جاندیاں اپنیاں باواں کھڑیاں کردیاں کمر نو بال دیندیاں سینکڑے بندیاں چ جنابے والا لہراں دیاں چلیاں جلدیاں وکاؤ مال انہاں کول متاثر نہ ہو جائیں اے تے چائے دی ڈبی تے ایک دودھ دے ڈبے تے ایک صابن دی ٹکی تے اے تے کپڑے تے ٹافی تے بسکٹ دے پیکٹ تے اے مشہوریاں کرنے والیاں کبھی فلماں ماما بن کے وکن والیاں کبھی امتیز دا کردار ادا کر کے پیسے لین والیاں پھر او دے نالی کبھی بیوی دا کردار ادا کر کے کتے نامتاثر ہوئی میری بیٹی میری ماں میری بہن مینو رب دی عزت دی قسم یہ جھوٹ بولا کہ مینو شفاعت نصیب نہ ہوئے سن لے میری بیٹی میری ماں میری بہن تیری عزت بھی زہرا دی غلامی چھے تیری نجات بھی زہرا دی غلامی چھے حسنین دی ماں دی غلام بن جا قبر اشر چ پار لگنا چاہنی ہے زہرا دی غلام بن جا سیرت زہرا دی کتاباں گھر رکھو اے پڑھاؤ گندیاں کتاباں کر دیو اگر وفادار ہو اپنی بیٹی بہن ماں دے تے بیوی دے تے خدا دی عزت دی قسم میری بیٹی میری ماں میری بہن اے میرا پیغام دیو بڑی ادب نال دھی دے بہن دے سر تے ہاتھ رکھ کے اگر میری ماں تے قدماں تے ہاتھ رکھ کے رد کرنا پیغام دے دیو اے جڑا معاشرہ تیرے سامنے لیا کے لیے میں اکھی ویکھیا جاؤ جڑے او دے رہندے نے پھر دے انہوں نے پوچھو یا او تاریخ مکے دی پڑھ تیری تے حیثیت ہی کوئی نہیں سی تیرا تے مقام ہی کوئی نہیں سی میں ان کی لفظ دساں جنہ دی ریس کرنی ہے نا پڑھی اخبار جنی اہمیت نہیں خدا دی قسم پڑھی اخبار جنی اہمیت نہیں زلالت انتہا ہے جی میں جوس دا ڈبا پی کے خالی سٹ دیتا ہے کوئی حیثیت نہیں وہ تیرے تے مل پیندے سن تینوں تے گائیں بیس دی طرح ویج دیتا جاندہ سی تیری تے قدر ہی کوئی نہیں سی تینوں تے بڑی اخبار جنی اہمیت کو نہیں سی دیندہ اور رحمت للعالمین دا دین اے او دین ہے جن نے فرمایا ماں دیا قدمہ تھلے جنت ہے جن نے آکھا جنہیں ماں دی بے ادبی کی تھی اللہ سے ناراض ہو جانا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ کی بات ہے دے تبلیغ اشارہ پہ کرنا صدو یہ دی مان ہوا ہے تیرا مقام دین مصطفیٰ سے یہ دوتے کی ہے حضور نے فرمایا میں نماز پڑھتا ہوں تو میں فاتحہ پڑھ لئی ہوئے میری ماں میں آواز مارے میں چھڑ کے ماں کو آ جاؤں تیرا مقام اس دین مصطفیٰ سے میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا عورت نہ زیادتی کرے ظلم کرے
قیامت والے دن او دے گلے چ لعنت دا ثواب ہوے گا۔ اے حقوق دین مصطفیٰ چ نے جڑا انصاف نہ کرے او دا پاسا ماریا ہوے گا۔ اے دین ہے۔ میرے نبی نے بیٹی دے کے اٹھ کے استقبال کیتا، تینوں تے زندہ درگور کیتا جاندا سی۔ میرے نبی نے اٹھ کے دھی دا استقبال کیتا، لوگو دھیاں آ جے جی۔ میرے اس آقا نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم، جن نے 3 بیٹیاں دی اچھی تربیت کی، دین مصطفیٰ کے مطابق نکاح کیتا، حضور نے فرمایا ایک بیٹی دا مقام، بیوی دا مقام، ماں دا مقام۔ سن فرمایا جن نے 3 بیٹیاں دی تربیت کر کے دین مصطفیٰ کے مطابق شادی کیتی، وہ دی جنت دا ذمہ دار میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عرض کیتی جدیاں 2 ہون، فرمایا جڑا 2 دی کرے وہ دی جنت دا ذمہ داری میں۔ سونے جی دی 1 ہوئے، فرمایا لاڈلی مر جانیاں بڑیاں مر جانیاں میں کولوں آنا پیا۔ یہ پنجابی ہے نا، یہ لاڈلیاں ہی اینیاں نے، تو کر کے تے ویکھ، تو ایک نالی پیار کر، اچھی تربیت کر کے دین دے مطابق شادی کر، تیری جنت دا ذمہ دار بھی میں ہوواں۔ اے قدر کنے دیتی؟ دین مصطفیٰ دیتی۔ ماں نو کنے مقام دیتا ہے، بیوی نو کنے مقام دیتا ہے، بیٹی نو کنے مقام دیتا ہے؟ برباد ہو جاؤ گے، کوئی عزت نہیں رہنی۔ حقوق چانی ہے تے او حقوق مانگ جڑے تینوں دین دیتے نے، اے جا کسے نظام اندر تیرے حقوق ہے ہی کوئی۔ تو سرکار نے فرمایا، میں پٹھیاں ٹنگیاں ویکھیاں، اگ دا عذاب تے اگ دیا گرجاں، میری گل نہیں، حدیث ہی پڑھ لے، حدیث دیا کتاباں۔ اللہ پاک تہاڈا اہتمام قبول فرمائے، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ لا علمی اندر کو میں کو غلطی ہو گئی ہے بیان، اللہ میں معاف فرمائے۔ اللہ تمام دے گھر بار عمر رزق اندر مزید برکتاں عطا فرمائے۔ اللہ تعالیٰ سب کو